کی حال اے؟ شکر اے مالک دا، شکر اے۔ میں میلہ رام دا پوترا بولدا۔ کیہدا؟ میلہ رام دا۔ میلہ رام دا پوترا۔ میلہ رام باہمن جیہڑا سی؟ ہاں جی، ہاں جی۔ میلہ رام باہمن جیہڑا سی؟ چل۔ ہاں جی، ہاں جی، جے تسی میرا چاچا لگدا سی، میلہ رام تے ہنسراج۔ میلہ رام تے ساڈا لگدا سی بڑا۔ اوہدا چاچا لگدا سی۔ ہاں جی۔ اوہدا پوترا ایں توں؟ ہاں جی، ہاں جی۔ کنے بھرا او؟ چھ ست؟ کرشن لال دا منڈا وا، کرشن لال دا منڈا۔ کرشن لال دا منڈا جی۔ کرشن لال دا منڈا۔ کرشن لال دا منڈا۔ کرشن دا؟ کرشن دا۔ سنو میری گل، میرے اندر انسانیت ہے باؤ جی، میں تہاڈا زیادہ دنیا تک احسان نہیں بھل سکدا۔ تسی سانوں وچھڑیاں نوں ملایا اے، سانوں بزرگاں دے درشن کرائے اے، اپنے گھر چ لے گئے سانوں۔ نہیں جی، کوئی مسئلہ نہیں جی، نہیں، سانوں وی خوشی اے کہ تسی پریوار آپس چ ملے او۔ ہاں۔ ہاں جی، ہاں جی۔ 78 سالاں دے وچھڑے۔ جی ہاں۔ آپس چ نمبر مل جائے گا نا؟ نمبر مل جائے گا۔ مل جائے گا۔ رام چند باہمن دا وی کوئی پتا اے؟ آہو۔ اوہ کتھے ہوندا اے؟ اوہ جیہڑا نیڑے ہوندے نیں۔ تہاڈے نیڑے ہوندے نیں ساڈے۔ ہاں؟ تہاڈے نیڑے ای ہوندا وی۔ ساڈے پنڈ ترے گھر ساڈے کول آ۔ اچھا، سنو۔ ہاں جی۔ اوہ ساڈے توں 20-30 کلومیٹر دور نیں ایتھوں۔ اچھا، اچھا، ٹھیک اے۔ 30 کلومیٹر۔ ہاں، رشتے داری ساڈی ہے، اوہناں نال رشتے داری ہے۔ اچھا۔ رشتے داری ہے اوہناں نال۔ متھا ٹیکنے آں، متھا ٹیکنے آں باپو جی۔ بھلا آ، بھلا، جیوندے رہو، شالا بال بچہ جیوندا رہیے، بھلا ہووے تہاڈا۔ ہور ٹھیک او؟ ہاں، ٹھیک آں۔ تسی اپنی سناؤ، تسی ٹھیک او نا؟ جی ہاں جی صاحب، ٹھیک آں۔ جدن ویڈیو ویکھی تہاڈے توں تے۔ سمجھ۔ تہاڈی ویڈیو ویکھی سی۔ اچھا۔ ہاں، تاں تہاڈا رابطہ کیتا۔ بڑا چنگا کیتا جے، بڑا چنگا کیتا۔ اپنے جو ہوئے او، کی آہندی؟ اپنے جو ہوئے او۔ تہانوں ملن نوں دل کردا۔ ہاں جی، ہاں جی، ہاں جی، تہانوں ملن نوں دل کردا ساریاں دا۔ اچھا۔ بڑی گل اے، بڑی۔ آ کے مل جاؤ۔ اوکے، اوکے سر۔ اوکے، میں کہیا میرا ٹھیک۔ سارا پریوار جیہڑا نا۔ ہاں جی۔ میری سنو، ساڈا سارا پریوار بڑا بے چین اے تہانوں ملن تے۔ بڑی گل اے، بڑی گل اے، بڑی گل اے۔ ٹھیک اے نہیں؟ او بڑی گل، رت دی پترا ہوئی۔ بڑی گل اے۔ ہاں جی، ہاں جی۔ ہاں، تے بڑی خوشی ہوئی اے۔ میں وی بالکل، شکر اے مالک دا۔ میں پتا کنی واری یاد کیتا، کنی واری یاد کیتا تہانوں روز۔ چنگا کیتا نا۔ ایہنے بڑا یاد کیتا تہانوں۔ السلام علیکم جی، ست سری اکال، آداب۔ تساں سب دا پنجاب دی ٹیم اج اک ایہو جیہی فیملی نوں ملوان جا رہی اے، جیہڑی ہندوؤں مسلمان ہوئی سی 47 ویلے۔ ایہہ بزرگ جنہاں دا اسی 1.5 سال پہلے انٹرویو کیتا سی، جنہاں دا نام 47 توں پہلے بنارسی لال سی، تے اوہ محمد صدیق کس طرح بنے، ایہدے اتے اسی اک کہانی ریکارڈ کیتی سی۔ تے ایہناں دی کہانی انڈیا دے وچ بیٹھے ہندو پریوار نے دیکھی، جیہڑے ایہناں دے بھائی لگدے سن، اوہناں the family دے نال اج 78 سال بعد ایہناں دی ملاقات کراواں گے۔ آؤ ایہناں دی گل بات کرواؤندے آں تے دیکھدے آں آپس چ کیہڑیاں گلاں کردے نیں۔ ہاں جی، گل کرو بزرگاں دے نال۔ ہاں جی، ہاں جی۔ ست سری اکال۔ ست سری اکال جی، نمشکار جی، میں پیریں پینا جی تہانوں بزرگو۔ ہاں جی۔ متھا ٹیکنے آں۔ ہاں۔ متھا ٹیکدے، کیہندا متھا ٹیکدے آں۔ اچھا۔ جیوندے رہو۔ ٹھیک او؟ آ، ٹھیک آں، بالکل ٹھیک آں۔ تسی اپنی سناؤ، کی حال اے؟ شکر اے مالک دا، شکر اے۔ میں میلہ رام دا پوترا بولدا۔ کیہدا؟ میلہ رام دا۔ میلہ رام دا پوترا۔ میلہ رام باہمن جیہڑا سی؟ ہاں جی، ہاں جی۔ میلہ رام باہمن جیہڑا سی؟ چل۔ ہاں جی، ہاں جی، جے تسی میرا چاچا لگدا سی، میلہ رام تے ہنسراج۔ میلہ رام تے ساڈا لگدا سی بڑا۔ اوہدا چاچا لگدا سی۔ ہاں جی۔ اوہدا پوترا ایں توں؟ ہاں جی، ہاں جی۔ کنے بھرا او؟ چھ ست؟ کرشن لال دا منڈا وا، کرشن لال دا منڈا۔ کرشن لال دا منڈا جی۔ کرشن لال دا منڈا۔ کرشن لال دا منڈا۔ کرشن دا؟ کرشن دا۔ آہو۔ ہاں جی۔ ٹھیک اے۔ اوہ ویڈیو پائی سی نا۔ ہاں۔ اودوں دسیا سی میلہ رام تے ہنسراج دو بھرا ہن تے کرشن لال اوہدا منڈا سی وڈا۔ آ، وڈا اوہ، وڈا اوہ سی کرشن۔ تے توں کرشن لال دا؟ ہاں جی، ہاں جی۔ ٹھیک اے۔ کرشن لال ہے؟ نہیں، نہیں، گزر گئے نیں۔ اچھا۔ کی کاروبار کردے ہو ہن؟ کاروبار بڑی موج دتی اس نے۔ منڈا پولیس چ، کوئی بیبیاں رہ چ۔ منڈا پولیس چ۔ اپنے لگا کے منڈے باہر ٹر گئے ودیشاں چ۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ شان بخشے۔ سمجھ آ رہی میں گل، سمجھ آ رہی جی؟ ٹھیک ہے۔ ایہہ ساڈے گوانڈ اکو گھر صاحب نال ہوندا سی۔ ہاں۔ نال لگے، نال لگے۔ میری گل سنو۔ ہاں جی۔ مینوں ایہہ دسو، میلا رام جی تہاڈے کی لگدے ہن؟ میلا رام ساڈے بھرا لگدے ہن۔ کیہڑے ساکوں؟ ہیں؟ کیہڑے ساکوں کیہدے لگدا سی؟ بھرا لگدے ہن تہاڈے؟ برادری دے، برادری دے۔ برادری دے اتے۔ برادری طور۔ اچھا، اچھا۔ حساب نال اکو گھر ہی سی، وچ ماڑی جیہی کندھ ہی ہوندی سی۔ ہاں جی، ہاں جی۔ ہاں۔ چڑھدے پاسے اسی ساں، لہندے پاسے نال اوہ سن۔ اچھا۔ اکو کوئی حساب نال، اکو واہی وی اکو تھاں تے، اکی تھاں تے ڈنگر۔ ہاں جی۔ ہاں، کٹھے۔ سمراں والا کھوہ ہوندا سی۔ ٹھیک۔ ہاں۔ اسی ساں بے مالک اوہ۔ کیہڑا کھوہ ہوندا سی؟ ہاں۔ ہاں جی۔ ہاں۔ تے اوہ رل کے واہی کردے ساں۔ جی ہاں جی۔ جی ہاں۔ میلا رام تے ہنس راج، ہیں؟ ہاں، ٹھیک ہے۔ ہنس راج چھوٹا سی، میلا رام وڈا سی۔ ٹھیک ہے۔ بالکل، بالکل ٹھیک گل ہے۔ ہاں۔ ہاں، ہنس۔ دسو بزرگو۔ ہاں جی۔ میلا رام جی سن، دس جی ساڈے۔ آہو، میلا رام وڈا سی تے ہنس راج چھوٹا سی۔ ہاں جی، ہاں جی۔ ایہناں دی گرواں دی گدی کیہڑی؟ ہاں؟ روز کھول کے۔ گرواں دی گدی کیہڑی سی؟ گدی۔ او یار، تھابڑی، تھابڑی۔ کیہنوں مندے ہن؟ کیہنوں مندے ہن؟ ہاں؟ تھابڑ۔ کیہنوں مندے ہن؟ کیہنوں مندے سن؟ کیہنوں مندے سن؟ گرو نوں مندے سن کہ۔ ہاں جی، ہاں جی۔ ہاں۔ کئی سال، کنے 90 سال دے ہوندے نیں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہاں۔ باپو میلا رام ٹر گیا؟ آہو، ایتھوں گئے، ٹر گئے سن اوہ۔ ایتھوں خیری مہری گئے ہن۔ ہن کیہڑے علاقے چ ہو تسی بیٹھے؟ اسی کرنال، کرنال شہر، کرنال، ضلع کرنال، کرنال۔ ضلع کرنال۔ ٹھیک ہے۔ تیری شادی کتھے ہوئی ہے؟ میں پنجاب ہی رہیا۔ پنجاب چ۔ پنجاب ہی؟ ہاں جی۔ ہاں، ٹھیک ہے۔ میں ہریانہ، پنجاب چ ویاہیا میں، راجپورے۔ پنجاب چ ویاہ۔ اچھا، ٹھیک ہے۔ کم کی کردے ہو؟ کوئی دکاناں پائیاں یا کی؟ میرے چار منڈے ہن۔ اچھا۔ او جی، میری آواز تہاڈے تک جاندی ہے، میں دسنا وی میلا رام دے چار پتر سن۔ ہاں، آہو۔ وڈا ساڈا پیو سی کرشن لال۔ کرشن لال، وڈا اوہ سی آ ایتھے۔ ترے منڈے آ پتر پیو دے، کرشن لال دے۔ کرشن لال دے چھوٹے ناں کی سی؟ تسی کیمرہ نا تھوڑا پچھے رکھو، تھوڑا جیہا تہاڈے بالکل فیس دے اتے آؤندا پیا، پچھے رکھو، ایتھے رکھو۔ ہاں، ایتھے آ۔ ہاں جی، ہاں جی، ہن ٹھیک ہے؟ تہاڈی موبائل دی نا جیہڑی رزلٹ ہے، اوہ نہیں ایڈا خاص۔ ہاں جی۔ ہاں جی، ہن بزرگ پچھ رہے نیں، کاروبار کی اپنا اوتھے؟ کاروبار اوہناں نوں کہو بڑی موج لگی اے۔ اک تے منڈا ساڈا پولیس وچ اے، ایس دفتر۔ منڈا اک پولیس دے وچ اے۔ ہاں، ہاں۔ ایس دفتر۔ اک وڈا بیمہ کمپنی چ اے۔ اک بیمہ کمپنی چ، انشورنس والی کمپنی چ۔ ہاں، ہاں، ٹھیک ہے۔ ہاں، تے پوترے باہر ٹر گئے نیں، باہر کوئی جرمن ٹر گیا اے، کوئی آسٹریلیا ٹر گیا اے۔ پوترے آسٹریلیا تے جرمن ٹر گئے نیں۔ واہ واہ، پوترے۔ ہاں۔ ہاں۔ میرا پوترا ہی فیر گھل دے۔ ہاں بھئی، میرا پوترا ہی فیر گھل دے، چلو۔ ہاں جی۔ میرا پوترا وی گھل دے۔ کوئی گل نہیں، تسی آؤ۔ ہاں۔ بالکل، تسی ایڈریس دیو، سنو۔ ہاں، اچھا۔ اک ایڈریس دیو اپنے، اک اپنا فون نمبر دیا جے ضرور۔ فون نمبر دیا جے۔ Phone number? ہاں، اپنا فون نمبر دیا جے۔ اچھا۔ تے اک اپنا ایڈریس دیا جے، ضرور پہنچاں گے، زندگی رہی نا، ضرور بزرگو تہاڈے پیراں نوں ہتھ لا کے آواں گے۔ جیوندا رہو، جیوندا رہو۔ تے اوتھوں جے کوئی سادھن تہاڈے آؤندا، جتھوں انڈیا دے جیہڑے لوک، اوتھوں جا کے لیاواں گے وی۔ ٹھیک ہے۔ کرتارپور ملاقات کر لو، کرتارپور۔ ہاں۔ کتھے کریے فیر ملاقات؟ کتھے کریے؟ اوہناں کیہا کرتارپور آ جاؤ۔ اوہ کتھے؟ ایہہ جیہڑا اپنا کرتارپور اے، نارووال۔ نارووال۔ اچھا۔ کرتارپور آ جاؤ، کرتارپور۔ ہاں، ہاں۔ دسو، میں بابے دا پوتا۔ کرتارپور آ جانا۔ ہاں، دس۔ ہاں جی، میں پوتا ایہناں دا۔ ہیلو۔ میں پوتا ایہناں دا، پوتا۔ سامنے ہو جاؤ، سامنے آؤ، بزرگاں دے سامنے آؤ۔ لے، سامنے ہو، سامنے ہو جا بھائی۔ ایہہ منڈے دی آواز گھلنا ای۔ میں کیہا جی، میں پوتا ایہناں دا چھوٹا ساریاں دا۔ ہاں۔ نمشکار ویر جی، نمشکار جی۔ نمشکار۔ نمشکار، نمشکار۔ آہ، توں آ کے نمشکار۔ نمشکار جی، نمشکار۔ ہاں جی، ٹھیک ٹھاک، اللہ دا شکر۔ تسی سناؤ، ٹھیک ٹھاک؟ ہاں، چلو شکر چاہیدا۔ واہگرو تہانوں چڑھدی کلا چ رکھے، ماتا رانی پربھو تہانوں۔ آمین، آمین۔ اک تاں ویرے اپنا فون نمبر ہے نے؟ اک تے اپنا نمبر دینا ضرور۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہاں جی۔ اوکے، اوکے سر۔ اوکے، میں کیہا ٹھیک ہے۔ میرا سارا پریوار جیہڑا نا۔ ہاں جی۔ میری سنو، ساڈا سارا پریوار بڑا بے چین ہے تہانوں ملن تے۔ بڑی گل ہے، بڑی گل ہے، بڑی گل ہے۔ ٹھیک ہے نہیں؟ او بڑی گل، رت دی پترا ہوئی۔ بڑی گل ہے۔ ہاں جی، ہاں جی۔ ہاں، تے بڑی خوشی ہوئی ہے۔ میں بھئی۔ بالکل شکر ہے مالک دا۔ میں پتہ کنی واری یاد کیتا، کنی واری یاد کیتا تہانوں روز۔ چنگا کیتا نا۔ کہندے بڑا یاد کیتا تہانوں۔ چنگی گل ہے، چنگی گل ہے۔ ایڈی ہور گل ہوندی ہے۔ اسی وی تہانوں یاد کرنے آں۔ تسی نا اپنا نمبر دینا، میرا سارا پریوار گل کرے گا تہاڈے نال۔ ٹھیک ہے جی۔ اچھا، اچھا۔ کوئی گل نہیں۔ ہیلو۔ ہاں جی۔ باپو ہوراں کہیا میری جنانی، ہیلو۔ ہاں جی۔ باپو جی کہیا میری جنانی متھا ٹیکے گی، نمشکار کرے گی، گل کرانا ذرا۔ متھا ٹیکے گی بابا جی دے اگے۔ تہانوں متھا ٹیکے گی اوہناں دی بیگم۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اوئے اپنے ہی ہوئے ہو۔ آ گئی بھائی۔ متھا ٹیکنے آں، متھا ٹیکنے آں باپو جی۔ بھلا آ، بھلا، جیوندے رہو، شالا بال بچہ جیوندا رہیے، بھلا ہووے تہاڈا۔ ہور ٹھیک ہو؟ ہاں، ٹھیک ہاں۔ تسی اپنی سناؤ، تسی ٹھیک ہو نا؟ جی ہاں جی صاحب، ٹھاک آں۔ جدن ویڈیو ویکھی تہاڈے تے۔ سمجھ۔ تہاڈی ویڈیو ویکھی سی۔ اچھا۔ ہاں، تاں تہاڈا رابطہ کیتا۔ بڑا چنگا کیتا جے، بڑا چنگا کیتا۔ اپنے جو ہوئے ہو، کی آہندی؟ اپنے جو ہوئے ہو۔ تہانوں ملن نوں دل کردا۔ ہاں جی، ہاں جی، ہاں جی، تہانوں ملن نوں دل کردا ساریاں دا۔ اچھا۔ مل لو۔ بڑی گل ہے، بڑی۔ آ کے مل جاؤ۔ کہندے مل جاؤ۔ آ کے مل جاؤ۔ بھا جی، کی حال چال ہے؟ ست سری اکال، نمشکار۔ ست سری اکال ویرے، ست سری اکال۔ مہاراج چڑھدی کلا چ رکھے ویرے۔ کی حال چال ہے؟ ودھیا ہو؟ پرماتما تندرستی بخشی رکھے، ہو ٹھیک ہو؟ الحمدللہ، بالکل ٹھیک ٹھاک۔ تسی آپ دی سناؤ، ٹھیک ہو؟ کم شم ٹھیک جے؟ شکر ہے مالک دا، شکر ہے ویرے، بڑی موج دتی داتے نے۔ چلو ودھیا۔ ہور گھر پریوار سب ٹھیک ٹھاک ہے؟ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ میں ایہدا باؤ جی دا وی شکریہ ادا کراں گا جنہاں نے وی ملایا باؤ جی، جیہڑے تہاڈے کول آ بیٹھے نیں پریس رپورٹر۔ ہاں جی، ہاں جی، بڑی گل ہے، مہربانی ایہناں دی تے تہاڈی وی۔ ہیر نہیں چاڑھنی نیٹ تے۔ ہاں، بڑی مہربانی جی، بڑی مہربانی ایہناں دی۔ ہور سب ودھیا، سب اچھا ہے، بال بچے ٹھیک نیں؟ جی؟ ہاں جی، ہاں جی، میں نا اک بینتی کراں بزرگو، بھائی صاحب۔ سمجھ نہیں لگی۔ بینتی کرنی۔ ہیلو۔ ہاں جی، ہاں جی۔ میں اک بینتی کراں گا۔ کرو جی۔ اچھا، اچھا، کرو۔ میں کیہا ایہہ بزرگ، میں کہندا جتھے ساڈے بزرگ رہندے سن نا، ساڈے بابا رام جی تہاڈے نال ہی رہندے سن کتے۔ ہاں، اکٹھے رہندے۔ اکٹھے رہندے سی۔ بھائی، اکٹھی کر دے نا۔ اچھا، اچھا۔ بولو نا، دسو۔ ہاں جی۔ ہاں جی۔ اوہ میں کیہا اس مکان دا وی ماڑا درشن کرا دیا جی۔ مکان کہندے تہانوں درشن کرا دینا۔ مکان جتھے نا، کی رہندے سن۔ پہلا مکان جتھے اکٹھے رہندے سو نا، ہاں۔ اوہ مکان آہندا وا۔ کتھے پچھے کتھے رہندے اکٹھے؟ جتھے چاہ نکلی۔ اوہ تے مکان ڈھاہ ٹوٹ کے نویں۔ آہ، راڑو کراؤ، ٹاہ ٹو گیا کوئی۔ اوہ تے مکان ڈھہ گیا نے سارے، اوتھے نویں بن گیا جی ہن۔ اوہ نویں بن بن گئے نیں۔ ہر چیز بدل گئی ہے۔ ہاں۔ ہاں جی۔ کہ رام چند دا وی کوئی پتہ جے؟ کی آہندے؟ رام چند باہمن دا وی کوئی پتہ جے؟ آہو۔ اوہ کتھے ہوندا ہے؟ اوہ جیہڑا تہاڈے نیڑے ہوندے نیں ساڈے۔ ہیلو؟ تہاڈے نیڑے ہی ہوندا وی۔ ایہہ تراوے گھر ساڈے کوئی آ۔ اچھا، سنو۔ ہاں جی۔ اوہ نا ساڈے توں 20-30 کلومیٹر دور نیں ایتھوں۔ اچھا، اچھا، ٹھیک ہے۔ 30 کلومیٹر۔ ہاں، رشتے داری ساڈی ہے، اوہناں نال رشتے داری ہے۔ اچھا۔ رشتے داری ہے اوہناں نال۔ ٹھیک ہے۔ اوہناں دی دوہتری ویاہی ہے ساڈے بھرا نال۔ آہو۔ دوہتری ویاہی اوہناں۔ اوہدی دوہتری، دوہتری ویاہی ساڈے چاچے دے پتر نال۔ رانجھیاں دی؟ ہاں، اوہناں دی۔ ہاں جی، ہاں جی۔ آہو۔ اک پورن ہوندا سی، بہت اچھی پوسٹ ہے۔ اک پورن ہوندا سی، اک پرگاش ہوندا سی۔ وڈے ناں پرگاش، چھوٹے ناں پورن سی۔ رام چند دا منڈا۔ اچھا۔ ہین اوہ؟ ہاں جی، ہاں جی۔ اچھا۔ ہاں، ہاں۔ ٹھیک ہے۔ ہاں جی۔ مینوں ایہہ دسو، تہاڈے کولوں وزیرکے والے کنی دور سن، وزیرکے والے؟ اوئے کی حال؟ وزیرکے کنی دور سی؟ وزیرکے والا پنڈ۔ واہوا ہی دور سی۔ وزیرکے واہوا ہی دور سی۔ تے رتے والے، رتے والے، رتے والے۔ ایہہ کول واہوا ہی۔ ایہناں توں اگے تے رتا۔ ایہہ کلو 12-13 کلومیٹر۔ 12-14 کلومیٹر ہے۔ اچھا، گوندل والے، گوندل والے دا پتہ نہیں؟ گوندل والے جتھے سب توں گوندل والا گجرال کول۔ گجرانوالہ دے وچ۔ گجرال دے وچ آ گیا۔ آہو۔ ہاں جی، ہاں جی۔ ہاں۔ ہاں، اوہ چلو، بڑا ودھیا کیتا باؤ جی، میں تہاڈا احسان مند ہاں۔ اچھا۔ کوئی مسئلہ نہیں جی، کوئی مسئلہ نہیں۔ ہاں۔ ہاں جی۔ کوئی مسئلہ نہیں جی، اسیں تے سب پریواراں نوں ملائی دا اے۔ تہاڈا وی اک نواں پریوار مل گیا، تہاڈے بزرگ سن۔ ہاں۔ اسیں چلو بڑے خوشی دی گل اے کہ تہاڈی گل ہو گئی۔ جی ہاں۔ مہاراج رہندی دنیا تے تہاڈی چڑھدی کلا، پرماتما واہگرو تہانوں رکھے باؤ جی۔ مہربانی جی، مہربانی، شکریہ۔ پرواز آندے نیں۔ اسیں مرنا نہیں۔ تہانوں نمبر دے دیندے آں، آپس چ تسیں فیر رابطہ قائم رکھنا۔ بہت اچھا کیتا باؤ جی۔ اگر میں انسان ہاں نا، سنو میری گل، میرے اندر انسانیت ہے باؤ جی، میں تہاڈا رہندی دنیا تک احسان نہیں بھل سکدا۔ تسیں سانوں وچھڑیاں نوں ملایا ہے، سانوں بزرگاں دے درشن کرائے ہے، اپنے گھر چ لے گئے سانوں۔ نہیں جی، کوئی مسئلہ نہیں جی، نہیں، سانوں وی خوشی ہے کہ تسیں پریوار آپس چ ملے ہو۔ ہاں۔ ہاں جی، ہاں جی۔ 78 سالاں دے وچھڑے۔ جی ہاں۔ آپس چ نمبر مل جائے گا نا؟ نمبر مل جائے گا۔ مل جائے گا۔ فیر میرے وڈے چاچے نیں، اوہ وی گل کرن گے، بھرا میرے وی گل کرن گے، اوہناں نوں کہندا فون آئے گا تہاڈے انڈیا توں۔ ہاں، تسیں فیر نا کرتارپور ملاقات کرنا ایہناں بزرگاں دے نال۔ ہاں۔ ہاں جی، ٹھیک نے، اللہ تے۔ اسیں وی آ جانا، تسیں وی آ جانا اوتھے۔ جیویں حکم ہوئے گا۔ ہاں۔ کوشش پوری ہے۔ تسیں کرتارپور آ جانا، کرتارپور دے تے ویزے کھلے نیں نا۔ میں کہیا کرتارپور ملاقات آسانی نال ہو جائے گی تہاڈی۔ کوئی گل نہیں، میرا بردر جیہڑے نا بہت اچھی پوسٹ تے نیں، سنو میری گل۔ ہاں جی۔ جیہڑا پولیس چ نا، اوہ بہت اچھی پوسٹ تے وے، تے جیہڑا بیمہ کمپنی چ، اوہنوں وی سینٹر دی نوکری ملی ہے، اوہ وی ودیش تک گھم کے آیا باہر۔ صحیح ہو گیا، صحیح ہو گیا۔ اوہناں نوں کوئی روک ٹوک نہیں ہے، بھاویں اج چلے جان۔ ٹھیک ہو گیا۔ تے اوہ نا ایہناں نال فون تے گل بات ہوئے گی نا، فیر آپس وچ ملاقات فون تے کرن گے، فیر جیویں سدن گے یا بلان گے، اوویں ہو جائے گا پروگرام۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ ہاں، اوہ نا میرا بردر جیہڑے نیں، اوہ LIC جیہڑے لگے نیں، اوہناں دا پرماتما دی بڑی کرپا اوہناں دے اتے۔ صحیح ہو گیا۔ اوہناں دا بڑا میل ملاپ ہے۔ تے اوہ کئی وار اوتھے واہگہ بارڈر وی ہو کے آئے نیں۔ صحیح، صحیح، صحیح۔ ہاں جی، اوہ وڈا بیمہ کمپنی چ ہے، اسیں دو بھرا، ساڈے اپنی ڈیریاں دودھ دیاں۔ اوہ LIC لگے نیں، LIC لگے ہوئے نیں اوہ۔ ٹھیک ہو گیا۔ چلو، تہاڈی ملاقات ہو گئی، خوش ہو گئے ہو نا تسیں؟ میں نا باؤ جی روم روم خوش ہو گیا، روم روم۔ روم روم خوش ہو گئے۔ تہانوں میں کہندا میری ہر دعا لگے تہانوں۔ ٹھیک ہے۔ مہربانی۔ ہاں۔ میں اپنے بزرگاں نوں ویکھ کے بڑا خوش ہویا، بڑا خوش ہویا، روم روم خوش ہو گیا۔ مالک سچا تندرستی بخشے۔ اسیں تہاڈے نال وی خوش ہوئے ہاں، عمر۔ کی آہدے؟ ہاں، ہاں۔ ہور اپنے کنے بیٹے کنے جی اپنے؟ بیٹے کنے نیں تہاڈے؟ بیٹے دو سن، اک فوت ہو گیا، اک ہے۔ اچھا۔ ہاں۔ جیہڑے چلے گئے نیں، اوہناں دی اولاد ہے اگوں؟ جیہڑے چلے گئے نیں، اوہناں کول اولاد ہیگی؟ اوہناں دی ہیگی اولاد؟ واہ، اوہناں دی اولاد ہونی ہے۔ ہیگی اولاد، ہیگی ہے۔ اچھا، اچھا۔ اچھا باؤ جی، ایہہ پچھو تاں کاروبار کی ایہناں دا اوتھے؟ ہن کھیتی باڑی ہے، کچھ ہور؟ کاروبار دسو جی اپنا۔ کھیتی باڑی، کھیتی باڑی، مال ڈنگر۔ کھیتی باڑی؟ جی ہاں۔ اچھا، اچھا، کنے؟ اپنی مالکی ہے، اپنی مالکی ہے۔ اپنی مالکی ہے زمین؟ ہاں جی، ہاں جی۔ ہاں۔ اک منڈا لاہور ہے تے اک باہر ہوندا۔ اک ایہناں دا منڈا باہر ہوندا، اک لاہور ہے پوتا۔ زراعت تے لگا۔ ہاں جی۔ اک زراعت دے وچ لگا اے۔ لاہور۔ لاہور۔ اک باہر۔ اک باہر ہوندا اے، مسقط۔ اچھا، اچھا۔ پوتا جیہڑا ایہناں دا۔ ہاں۔ ٹھیک ہے۔ ہاں جی۔ مالک چاہیا نا، مالک نے چاہیا، بڑی جلد ملاپ ہوئے گا۔ ضرور جی، ضرور کرو ملاپ، بزرگ والے قائم نیں ماشاءاللہ۔ یا۔ ہاں، بالکل، بالکل۔ تسیں ایہناں دے پیراں نوں ہتھ لا سکدے او ملاقات کر کے۔ جی ہاں۔ بچے ہالے باہر نیں، سنو میری گل، بچے باہر نیں، کوئی امریکہ گیا اے، کوئی جرمن گیا اے، کوئی آسٹریلیا گیا اے۔ جیویں وی ٹائم لگے گا، اسیں تہانوں ضرور ملاں گے۔ چلو جی، ٹھیک اے، ٹھیک اے۔ ہاں جی، ہاں جی۔ ٹھیک ہو گیا، فیر تہانوں نمبر بھیج دیندے آں تے تسیں فیر رابطہ قائم رکھنا ایہناں دے نال۔ ہاں۔ ہاں جی، ہاں جی۔ ہاں، ٹھیک اے۔ تے باؤ جی، تہاڈا منڈا وی آن۔ ہاں جی۔ ویر جی، تہانوں کہہ رہیا، تہانوں وی کہہ رہیا باؤ جی، اگر تہاڈا انڈیا والے پاسے چکر لگے، اپنے بھرا نوں یاد کرنا جتھے۔ نہیں، نہیں، ضرور جی، ضرور، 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 انشاءاللہ۔ ہاں۔ ہاں، میرے کول، اسیں جیاں دے بھکھے آں۔ نہیں، جیاں دے بھکھے آں اسیں۔ ضرور جی، ضرور۔ ٹھیک اے جی۔ ہاں، ٹھیک اے، بہت شکریہ جی۔ تہاڈا وی بہت بہت سواگت اے۔ بہت شکریہ۔ تسیں بزرگو کر لو سلام۔ چلو ٹھیک اے، میرا نمبر سینڈ کر دے۔ میں تے نا نمبر دے دیو۔ نمبر بھیج دیندے آں، واٹس ایپ کر دیندے تہانوں۔ سلام کر لو۔ ہاں جی، ہاں جی۔ ست سری اکال جی۔ تسیں ہتھ نہ جوڑو، تسیں نہ جوڑو ہتھ۔ ہتھ نہ کہندے جوڑو۔ اسیں تہاڈے بچے آں۔ اچھا۔ چنگا جی، مہربانی۔ آشیرواد دیو۔ آشیرواد دیو، کہندے آشیرواد دیو۔ آشیرواد دیو۔ اللہ تہاڈا بھلا ہووے، بچے جیوندے رہن۔ ٹھیک اے جی۔ ہاں۔ مہربانی، مہربانی جی، بڑی مہربانی۔ بہت شکریہ جی۔ ہاں۔ چلو۔ ہاں جی بزرگو، ہاں جی۔ کداں دا لگا تہاڈا وچھڑیا ہویا جیہڑا پنڈوں پریوار گیا سی، اوہناں دے نال رابطہ ہویا اج 78 سال بعد؟ ایہناں نال؟ ہاں جی، ایہناں دے نال۔ ایہناں نال اج ہویا۔ اگے اج تک ایسا نہیں ہویا۔ کیسا لگا؟ کیسا لگا تہانوں گل کر کے؟ بڑی پیاری گل لگی جی۔ خوشی ہوئی اے۔ خوشی ہوئی اے۔ ہاں، خوشی ہوئی، اپنا جی مل پیا۔ ویکھ لو، تہاڈی ویڈیو ریکارڈ ہوئی سی۔ ہاں۔ تے ایہی کوشش سی، چلو جیہڑے تہاڈے پنڈوں گئے نیں لوک، ہاں، اوہ تہاڈے نال رابطہ کرن، تے اج 1.5 سال بعد تہاڈا رابطہ ہویا اوہناں دے نال۔ ہاں۔ تے اونج 78 سال بعد ہویا۔ اونج 70 سال بعد۔ ہاں۔ بالکل۔ چلو، ہن تہاڈا رابطہ اوہناں نال قائم رہے گا، اسیں نمبر اوہناں نال شیئر کر دیندے آں۔ چلو۔ ہاں، بہت مہربانی جی۔ ٹھیک اے جی۔ بہت شکریہ۔